الحمدللہ الحمدللہ وکفا الصلاة والسلام علی سید الانبیاء خصوصا علی محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. صدق الله مولانا العظيم صدق وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بابا سے بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. کون پڑھے الصلاۃ والسلام علیک. بادشاہ سلام کر دے. آل نبی جڑے فقیر بن گئے. آل نبی دے ٹکڑے کھان والے کوئی باہو تے کوئی بایزید تے جنہ آلے نبی نال ہے بغض پایا. کوئی شمر تے کوئی یزید بن گئے. جنہ آل نبی نال ہے پیار پایا. کوئی داتا تے کوئی فرید بن گئے. جنہ آل نبی
جیڑا جیڑا میں پڑھیا یارو جھلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلا جیڑا بڑھیا یارو جھلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلا حسین دا اور خنجر دے ہیٹھ نیتی حیدر کارپٹ قالین گرمیاں دے وچ اے سی سردیاں دے وچ ہیٹر گرمیاں دے وچ وضو کرن واسطے ٹھنڈا پانی سردیاں دے وچ گرم پانی پکھا بجلی سہولتاں بے شمار لیکن اس منظر نوں یاد کرو جدوں پیون واسطے پانی بھی نہیں سی دن دن دی پیاس بھی سی انہاں سید بادشاہاں نے پھر بھی تلواراں دی چھان تھلے سجدہ کر کے دسیا کہ جس حال دے وچ بھی وہ نماز نہیں چھڈنی شاید اس کی کیا خوب عکاسی کرتا ہے امام علی مقام علیہ السلام نے جس وقت نماز ادا فرمائی سر سجدے میں سے آپ کا سر قلم کر دیتا گیا شاعر کہندا ہے کہ خنجر دے ہیٹھ نیتی حیدر لال نے خنجر دے ہیٹھ نیتی حیدر لال نے کربل دی ریت سیتے مصلی حسین دا ریت سیتے مصلی حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلا اور لکھاں یزیدیاں لئی کافی غازی مجاہد کلا حسین دا غازی مجاہد ایک کلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلا تسی میرے نال کہنا ہے کہ حسین دا پتہ چلے گا کیڑے کیڑے حسینی بیٹھے اونے کدی نہیں چھوڑنا اونے کدی نہیں چھوڑنا حسین دا اور پوچھو میرے تو کس جگہ ملتا نگری فاطمہ دے محلہ نگری نگری فاطمہ دے محلہ کدی نہیں چھوڑنا پلا اور حاکم آوے تے
نہیں سن بلکہ آپ کے نال آپ کے 72 جان نثار بھی سن آپ کے نانا محمد رسول صلی اللہ علیہ وسلم جسن تے خود بذات رب تعالی حاکم آویز تے ساتھی حسین دے حاکم آویز تے ساتھی حسین دے محمد دے نال نال ہے اللہ محمد دے نال نال ہے اللہ حسین دا انہیں کدی نہیں چھوڑنا پلہ حسین دا انہیں کدی نہیں چھوڑنا پلہ حسین دا آواز نہیں آئی اچھی کہو گا سبحان اللہ نہیں کہنا حسین کہنا انہیں کدی نہیں چھوڑنا اللہ جل جلالہ وعظمت والہ وعظم شانہ وعظم برہانہ بحمد و ثنا بے شمار انگنت درود و سلام بارگاہ رسالت مآب سرور دو عالم تاجدار دو جہاں نبی رؤوف الرحیم احمد مجتبی شفیع روز جزا فخر موجودات باعث تخلیق کائنات فخر بنی آدم باعث تخلیق آدم و بنی آدم سرور انبیاء تاجدار انبیاء امام الانبیاء خاتم الانبیاء اول و آخر ظاہر و باطن اساں بے کساں دے سہارا بے چارے دے چارہ آمنہ دلال احمد مجتبی پیارے محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ ہر دو کسو بنا دے وچ محبت عقیدت دا نظرانہ پیش کرن تو بعد اج دا پاکیزہ بابرکت روحانی نورانی وجدانی رحمانی اجتماع بسلسلہ ذکر شہادت حسین علیہ السلام آپ دے اس علاقے کوٹ ملک اللہ دے اندر جو کہ انعقاد پذیر ہے نہایت ہی مبارکباد مستحق ہے محترم جناب ملک بھائی محمد اشفاق صاحب ملک ہدایت علی صاحب و دیگر آپ دے جو معاملین و منتظمین اس محفل پاک دی تیاری واسطے کوشش کرتے رہے دعا ہے کہ اللہ رب العظیم آج دی اس محرم دی بابرکت رات دا صدقہ ساری اس حاضری کو قبول و منظور فرمائے مہمان حضرات آس پاس دے علاقیاں دے وچوں بھی تشریف لے آئے انہاں دے واسطے بھی دعا ہو کہ اللہ پاک ہر قدم دے بدلے انہاں کو اجر عطا فرمائے ذکر حسین سننا ہر بندے دے واسطے روز لے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جو کوئی بندہ میرے اہل بیت دا ذکر کرن واسطے تھوڑی دیر بھی ایک جگہ تے قیام کرتا ہے اللہ پاک اس نے ایک صحابی عبادت کا ثواب صرف ذکر اہل بیت کرنا تھوڑی دیر کی فضیلت یہ ہے کہ اللہ پاک ایک سال دی عبادت کا ثواب عطا فرماتا ہے پھر جنہاں دے دل دے وچوں ہر وقت حسین حسین نکلدا ہوے انہاں دے دل دی عظمت تے شان دا کون اندازہ علماء کرام بھی موجود نے دوست احباب بھی موجود ہیں ساؤنڈ آپریٹر سارے بھائی محمد جامد صاحب بہت ہی اچھے طریقے اپنے ساؤنڈ میں آپریٹ کرتے ہیں انہاں واسطے دعا گما کہ اللہ پاک انہاں دے کاروبار کے اندر خیر و برکت عطا فرمائے آمین محترم مکرم سامعین کرام قرآن پاک کی مشہور و معروف آیت جو کہ تھوڑے سامنے تلاوت کرنے کا اس فقیر نے شرف حاصل کیتا ہے اس آیت کے اندر اللہ پاک نے شہداء دی عظمت تے شان و ارشاد فرمایا طبیعت ناسازی بھی ہے میرے احباب جانتے ہیں کہ الحمدللہ یکم محرم تو لے کے موجودہ وقت تک یہ فقیر کیتے نہ کیتے ذکر حسین سناؤن واسطے حاضر ہوتا ہی رہتا ہے گلے دی بھی کچھ خرابی ہے لیکن الحمدللہ کوشش کریں گے کہ اسی ہونا سیدہ کا ذکر کرنا ہے جنہ کے دارتے فرشتے بھی غلام ہیں
اللہ پاک سب نے تندرستی عطا فرمائے. آمین. محترم و مکرم سامعین کرام، میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ شہداء کربلا دی ذات بابرکت نو خراج عقیدت پیش کرن واسطے، شہیداں دی عظمت تے شان نو بیان کرن واسطے انہاں نوں جو عنوان دتا گیا ہے. اگر سید الشہداء و آپ دے دیگر رفقاء جنہاں نے 72 جاناں دے نذرانے کربل دے میدان دے وچ پیش کیتے، اگر ایک ایک شہید دی عظمت تے شان نو بیان کیتا جاوے تے انہاں 72 شہیداں دی عظمت تے شان نو بیان کرن واسطے 72 موضوعات چاہیے. سبحان اللہ. مختصر وقت دے وچ میں اپنے موضوع نو زیادہ دور نہیں دیواں گا، اختتام کی طرف لے کے جاؤں کی کوشش کراں گا. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی آل تے آپ دی اولاد دے وچوں ایک شہید کا ذکر کرنا ہے جس نو حسین دا ویر بھی کہا جاتا ہے، علی دا بھتیجا بھی کہا جاتا ہے، تے دنیا کو شہید نو حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ کے نام دے نال یاد کر دیے. شہداء کربلا دا ذکر کرنا یہ فقیر دی حیثیت نہیں کہ نہ ہی اس فقیر دی یہ زبان انی خاصیت رکھتی ہے کہ اس زبان دے نال انہاں بابرکت تے عظمت تے شاناں والیاں ہستیاں دا ذکر کرا. اللہ پاک کا بے حد ممنون و مشکور ہاں کہ اللہ پاک نے میرے سمیت ہم سب نو حسینی پیدا کروایا. اصلی حسینی وہ نے جڑے کہ سنی نے، حقیقی طور تے حسینیت ہے ہی سنیاں دے وچ، تے سنی ہی نے جڑے کہ صحیح طریقے دے نال پانچدان پاک دا تے حضور دی اہل بیت اطہار دا ذکر کرتے. دیکھو نہ دا یہ ہے کہ تسی میرے تو واقف نہیں تے نہ یہ ہے کہ میں پہلی بار اتنے آیا. تھوڑے ذوق شوق تے تھوڑی محبت نے مینوں دسنا ہے کہ تسی کیویں دا خطاب سننا ہے. میں پہلے عرض کی طبیعت دی ناسازی ہے، اگر تسی میرا ساتھ دیو گے تو انشاءاللہ تعالیٰ وہ بھی دور ہو جائے گی. تھوڑے ذوق تے تھوڑی محبت نے یہ مینوں بیدار کرنا ہے تے میں ذکر حسین نہ تھانوں بیدار کرنا ہے. اچھی بات میں کہہ دیو سبحان اللہ کہنا ہر بندے دے وس کر روک نہیں. میں اکثر یہ گل کہنا ہوں کہ بندیاں دے قد وڈے نہیں ہوندے، انہاں دے دل وڈے ہوندے. جڑے وڈے دل والے نے بڑا اچھی آواز نہ کہو گا سبحان اللہ. جوتے جاگتے بیٹھے ہو ہاتھ چوک کے کہہ دو سبحان اللہ. خالق کائنات نے ارشاد فرمایا کہ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ. فرمایا کہ جو لوگ اللہ دے راستے دے وچ اپنی جاناں دے نذرانے پیش کرتے ہیں انہاں نوں تسی مردہ نہ کہو. فرمایا کہ تسی انہاں نوں مردہ نہ کہو. عرض کیتی رب العالمین وہ اپنی قبراں دے وچ نے، اے عالم دنیا تو پردہ کر گئے نے. جس طرح ظاہری طور تے ایک میت نو قبر دے وچ دفنایا جاندا ہے، اسی طرح شہید نو بھی قبر دے اندر دفنایا جاندا ہے. اے اللہ پاک عام بندے نو بھی قبر دے اندر دفنایا جاندا ہے، شہید نو بھی قبر دے اندر دفنایا جاندا ہے. تے فرق کی رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ عام بندہ اپنے عملاں دی وجہ تو مار کے مردہ ہو جاتا ہے، لیکن جڑا شہید ہوتا ہے وہ رب دی بارگاہ دے وچ جام شہادت نوش کر کے زندہ ہو جاتا ہے. فرمایا کہ بل احیاء ولکن لا تشعرون. اے دنیا دارو تسی یہ نہ کہو کہ شہید عام بندے دی طرح ہے جس طرح عام بندے نوں دفنا دیتا جاتا ہے. فرمایا کہ شہید ظاہری طور تے پردہ کر لیندا ہے لیکن قبر دے وچ وہ زندہ ہوتا ہے. بل احیاء ولکن لا تشعرون. شہید زندہ ہوندے نے لیکن تھانوں انہاں دی زندگی دا شعور نہیں. اے عظمت تے شان اللہ پاک نے شہداء کو عطا فرمائی. اس بات کا مفہوم ہے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ شہید دے گلے تے جدوں تلوار چلدی ہے اس دے خون دا پہلا قطرہ زمین تے ڈگن تو پہلے اس نو رب دا دیدار کروا دیتا ہے. سمجھ آئی اچھی بات نہ کرو. دوسری حدیث پاک کے اندر آتا ہے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو شہید رب دی بارگاہ دے وچ اپنی گردن پیش کرتا ہے کہ اس دے خون دا پہلا قطرہ زمین تے ڈگن تو پہلے جنت دے وچ اس نو اس دا محل دکھا دیتا جاتا ہے.
نے ایک بابے نے پوچھا کہ بابا جی ایک گل کیویں ہے کہ شہید مر کے بھی زندہ ہوتا ہے کہ اس نو تلوار چلنے کا احساس تک نہیں ہوتا. اس بزرگ نے بڑی خوبصورت مثال دیتی. ارشاد فرمایا کہ قرآن پاک دے وچ سورۃ یوسف موجود ہے. سبحان اللہ. جناب سیدنا یوسف علیہ السلام جس وقت مصر دی عورتاں دے سامنے آئے نا کہ اس وقت زلیخا نے مصر دی عورتاں دے سامنے پھل رکھ دیتے تے ہتھاں وچ چھریاں پکڑا دتیاں. اس نے یوسف جدو مصر دی عورتاں نے دیکھا تے اس وقت بجائے پھل کٹن دے اپنی انگلیاں کٹ لیاں. وقتان ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا. قرآن کریم ارشاد فرماتا ہے کہ مصر دی عورتاں نے پھل کٹن دی بجائے اپنے ہاتھ کٹ دیتے لیکن انہاں نوں درد دا احساس تک بھی نہیں ہویا. مصر دی عورتاں کہن لگیاں کہ نہیں یہ کوئی عام بندہ نہیں ہے تو کوئی رب دا فرشتہ ہے. ایڈا خوبصورت اتنا حسین و جمیل سبحان اللہ. ان ھذا الا ملک کریم. کہن لگیاں کہ یہ تو کوئی فرشتہ ہے بڑا بابرکت تے بڑی عظمت والا. اس بزرگ نے مثال ارشاد فرمائی کہ یوسف علیہ السلام اللہ تعالیٰ دے نبی سن. ظاہری طور تے بشریت دا لبادہ اوڑھ کے آئے سن. انہاں دے حسن و جمال دی یہ عظمت تے شان سی کہ مصر دیاں عورتاں نے اپنے ہاتھ بھی کٹ لے لیکن انہاں نوں درد دا احساس نہیں ہویا. فرمایا کہ بیٹا اسی طرح جدو شہید دے گلے تے تلوار چلائی جاندی ہے اس دے سامنے تجلیات الہی ہو جاندیاں نے. رب تعالیٰ دا اس نوں دیدار ہوتا ہے تے اس نوں گردن کٹن دا احساس گردن کٹن دا احساس تک نہیں ہوتا. اس سے وجہ سے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے سی کہ میرا دل کرتا ہے کہ میں رب دے راستے میں شہید ہو جاواں پھر زندہ کیتا جاواں پھر شہید ہو جاواں پھر زندہ کیتا جاواں اتوں تک کہ قیامت تک کہ شہادت دا سلسلہ جاری نہیں رہے. اللہ پاک نے شہداء دی عظمت تے شان نو بڑے خوبصورت طریقے دے نال ارشاد فرمایا. قرآن پاک دے اور بھی ذکر کئی مقامات تے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ جڑے میرے ہو جاندے نے میں انہاں دا ہو جانا. سبحان اللہ. ذوق ہوے تے پڑھیے قرآن. سبحان اللہ. ہولی کہہ دیو سبحان اللہ. باہر نہیں آواز جانی چاہیے. سبحان اللہ. ہاتھ چوک کے کہہ دیو سبحان اللہ. لوگ کہتے ہیں مولوی ہمیں ہاتھ چکا دیندے نے. مولوی ہمیں ہاتھ نہیں چکاندے قرآن پاک دے آیت دا ترجمہ پیش کرتے ہیں. دے اندر آندا ہے کہ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. سبحان اللہ. فرمایا خالق کائنات نے کہ کل جب قیامت دا دن ہوئے گا انسان دے جسم دے اعضاء اس کے خلاف گواہی دیون گے. ہر چیز رب دی بارگاہ دے گواہی دے گی. تے جدوں رب تعالی ہتھاں کول پوچھے گا نا کہ دسویں بندہ کیویں دا سی تے ہاتھ عرض کرن گے کہ اے رب العالمین اسی اینا تے نہیں جان دے کیویں دا سی لیکن جدوں بھی تیرے نبی تے تیرے نبی دی آل دا ذکر آندا سی اسی اونچی ہو کے گواہی دیندے سی. اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ. اللہ پاک نے ارشاد فرمایا کہ جو لوگ میرے راستے دے وچ اپنی جاناں دے نذرانے پیش کرتے ہیں تسی انہاں نوں مردہ نہ کہو. فرمایا کہ بل احیاء ولکن لا تشعرون. خالق کائنات نے ارشاد فرمایا کہ شہید مردہ نہیں ہوندے وہ زندہ ہوندے نے لیکن تھانوں انہاں دی زندگی دا شعور نہیں ہوتا. دوسرے مقام تے خالق کائنات نے ارشاد فرمایا والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ اموات. اللہ پاک نے ارشاد فرمایا کہ جو لوگ میرے راستے دے وچ اپنی جاناں دے نذرانے پیش کرتے ہیں انہاں نوں تسی مردہ کہنا تے درکنار انہاں نوں مردہ گمان بھی نہ زبان ساتھ دین دیا لیکن فرمایا کہ جدو تسی انہاں نوں مردہ گمان بھی نہ کرو. فرمایا کہ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا. فرمایا کہ جڑے لوگ میرے راستے دے وچ اپنی جاناں دے نذرانے پیش کرتے ہیں تسی انہاں نوں مردہ گمان بھی نہ کرو. عرض کیتی کہ یا رب العالمین پھر شہید کون نے؟ فرمایا کہ بل احیاء عند ربهم يرزقون. اللہ پاک نے ارشاد فرمایا کہ شہید اپنی قبراں دے وچ زندہ نے انہاں نوں رب دے طرفوں رزق بھی دتا جاندا ہے. فرمایا کہ جس طرح
تسی ظاہری طور تے کھاندے بھی جے پیندے بھی جے وقت دے بھی جے ہنانے بھی جے اسی طرح شہیداں نو قبراں دے وچ جنتی کھانے بھی جے کھانے ایک اور مقام دی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ ومن عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ ارشاد فرمایا کہ جو کوئی دنیا دے وچ رہ کے نیک عمل کرے چاہے وہ مرد ہوئے چاہے وہ عورت ہوئے جو کوئی بھی دنیا دے اندر رہ کے اعمال صالحہ کرے اللہ تے اس دے رسول دے احکامات دی پاسداری کرے اللہ دی حداں تو تجاوز نہ کرے جو کوئی دنیا دے اندر رہ کے دنیا دا مقصد سمجھتے ہوئے نیک عمل کرے جدوں قبر دے وچ جاوے گا فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً فرمایا کہ اسی اس کو پاکیزہ زندگی عطا فرماؤں گے ایک اور مقام تے خالق کائنات نے ارشاد فرمایا اللہ پاک نے ارشاد فرمایا کہ انہاں اُتے فرشتے نازل کیتے جاندے فرمایا کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون اللہ پاک نے ارشاد فرمایا کہ جو کوئی کبھی ہے رب العالمین تو ہی میرا رب ہے ثم استقاموا پھر اس نے استقامت رکھے چاہے اس نو عروج آوے چاہے زوال آوے چاہے اس کو مشکل آوے مصیبت آوے پریشانی آوے وہ ثم استقاموا اپنے پیروں دے اوپر پکا رہے ثم استقاموا عرض کی تھی کہ اے رب العالمین کیویں پکیا رہنا ہے فرمایا کہ میرے ذکر تے میری یاد دلا عرض کی دیا رب العالمین تیرا ذکر کیویں ہوئے فرمایا کہ میرے ذکر کی مثال دیکھ لیجئے تے میرے نبی دے نواسے حسین عرض کی دیا رب العالمین کو مثال کیویں ملنی ہے فرمایا کہ میرے نبی دا نواسا جدو اپنے نبی دے شہر جناب اعلیٰ مدینہ المنورہ نو چھڈ کے ٹریا اس وقت بھی اس دی زبان دے اوپر میرا ذکر جاری سی جدو مکہ المکرمہ آیا اس وقت بھی استقامت تے سی اس دی زبان دے اوپر میرا ذکر جاری سی فرمایا کہ جدو مکے تو کوفے دی طرف گیا راستے دے وچ مشکلات بھی آئیاں پریشانیاں بھی آئیاں لیکن میرے حسین نے میرا ذکر جاری رکھا جدو کوفے دے وچ میدان کربلا دے وچ خیمے لگائے اس وقت بھی حسین نے میرا ذکر جاری رکھا جس وقت حسین سے اس نے ساتھیاں دا پانی بند کر دیتا گیا اس وقت بھی حسین نے اپنی زبان دے اوتے میرا ذکر جاری رکھا جس وقت ننے علی اصغر کو شہید کیتا گیا اس وقت بھی حسین نے میرے ذکر دے نال اپنی زبان کو تار رکھا جس وقت حسین دے جواب میں میرے اکبر شہید کیتا گیا اس وقت بھی حسین دی زبان دے اوتے میرا ذکر جاری سی جس وقت حسین دے اتنا بیالا بھائی دے بیٹے قاسم کو شہید کیتا گیا اس وقت بھی حسین دی زبان دے اوتے میرا ذکر جاری سی جس وقت حسین دے سپہ سالار جس وقت حسین دے فوجی اور بن یزید یاری کو شہید کیتا گیا اس وقت بھی حسین دی زبان دے اوتے میرا ذکر جاری سی جس وقت اتنا بیالا عبداللہ بن وہب بن شہید کیتا گیا اس وقت بھی حسین دی زبان دے اوتے میرا ذکر جاری سی جس وقت جناب اعلیٰ حضرت عمر فاروق نو شہید کیتا گیا اس وقت بھی حسین دی زبان دے اوتے میرا ذکر جاری سی جس وقت جناب اعلیٰ ابو بکر نو شہید کیتا گیا اس وقت بھی حسین دی زبان دے اوتے میرا ذکر جاری سی جس وقت جناب اعلیٰ عمر فاروق عثمان غنی نو شہید کیتا گیا اس وقت بھی حسین دی زبان دے اوتے میرا ذکر جاری سی لوگ کہتے ہیں کہ میدان کربلا دے وچ ابو بکر کتھوں آ گیا عمر کتھوں آ گیا یہ جناب اعلیٰ عثمان کتھوں آ گیا لیکن تاریخ دے اوراق اس گل دی گواہی دیتے ہیں کہ حسین دے فوجیاں دے وچ حسین دے غلاماں دے وچ مولا علی پاک دے پتر یہ جناب اعلیٰ مولا علی پاک دے بیٹے جنہاں دا نام یہ جناب اعلیٰ ابو بکر بھی سے جنہاں دا نام عثمان غنی بھی سے جنہاں دا نام جناب اعلیٰ یہ عمر فاروق بھی سے انہاں نے بھی امام علی مقام دے نام دے اپنی جاناں دے نذرانے پیش کیتے انہاں سارے شہیداں نو جناب اعلیٰ کربلا دے میدان دے وچ تحقیق کیتا گیا حسین دی زبان دے اوتے رب دا ذکر جاری سی
اتھے آ کے گل نہیں مک جاندی جدو انہاں یزیدیاں نے امام علی مقام نو شہید کیتا کہ آپ نے سر مبارک نو نیزے دی نوک تے لٹکایا اس وقت بھی دنیا نے دیکھا کہ حسین دی زبان دے اوتے سبحان اللہ امام علی مقام علیہ السلام نے سامنے جدو نیزے دی نوک تے لٹکایا گیا اس وقت بھی دنیا نے دیکھا کہ حسین دی زبان دے اوتے اس سے وجہ تو ارشاد فرمایا کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا جڑے لوگ قبر کے اے رب العالمین تو ہی ساڈا خدا ہے پھر اس دعوے دے اوتے قائم رہن جدو انہاں نو موت آوے گی تے انہاں نو موت کوئی عام معمولی موت نہیں آوے گی فرمایا کہ انہاں دے اوتے رب دے نورانی فرشتے نازل ہون گے بھائیو اگر میں شہیدان دی عظمت شان بیان کرنا اور وقت دی بہت ہی زیادہ قلت ہے میں اپنے موضوع کی طرف آنا چاہنا مسلمان بھائیو شہید اپنی قبر دے وچ بھی زندہ ہوندا ہے رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ تسی شہید کو مردہ نہ آکھو عرض کیتی کہ کیا رب العالمین کس طرح مردہ نہ آکھیے مسلمان بھائیو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا فلا تقولوا لمن يقتل في سبيل الله اموات اس آیت کی تفسیر کے اندر حضرت پیر کرم شاہ رحمت اللہ علیہ اپنی تفسیر جناب اعلیٰ ضیاء القرآن دے اندر ارشاد فرمانے نے کہ شہید کس طرح زندہ ہے غزوہ احد دے اندر توجہ فرماؤ غزوہ احد دے اندر تیرے میرے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے دو صحابے جنہاں دے وچوں ایک دا نام عمر بن جموح تے دوسرے دا نام حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالی عنہ نے بھی جامع شہادت نوش کیتا اس جنگ تو 46 سال بعد حضور دے علم تو صحابہ دیاں جدوں قبراں کھولیاں گئیاں تے دنیا دیاں اکھاں نے دیکھا کہ شہید اس طرح اپنی قبراں دے وچ صحیح سلامت سن جس طرح آج ہی دفن کیتے دنیا نے دیکھا کہ حضور دے وہ صحابہ جنہاں نے غزوہ احد تو 46 سال بعد جنہاں دیاں جدوں قبراں کھولیاں گئیاں تے وہ اپنی قبراں دے وچ زندہ تے صحیح سلامت شہید اپنی قبروں دے زندہ ہے موجودہ کیڑی صدی جا رہی ہے کوئی دس سکتا ہے ماذا پڑھے لکھے لوگ بیٹھے ہو موجودہ کیڑی صدی جا رہی ہے 21ویں صدی جا رہی ہے اس 21ویں صدی دا واقعہ ہے کہ حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے صحابی حضرت عبداللہ بن جابر رضی اللہ تعالی عنہ جنہاں دی قبر عراق دے وچ دریا دے کنارے عراق دی حکومت نے جدو دیکھا کہ دریا دا پانی صحابی رسول حضرت عبداللہ بن جابر دی قبر دے نزدیک آ رہا ہے کہ اس حکومت نے موجودہ صدی دے وچ حضور دے صحابی حضرت عبداللہ بن جابر دی جدو قبر نو کھولیا کہ حضرت عبداللہ بن جابر رضی اللہ تعالیٰ عنہ دا کفن تک بھی میرا نہیں نے دیکھا کہ حضور دے صحابی حضرت عبداللہ بن جابر دے کفن تک نو بھی اے جناب اعلیٰ مٹی نہیں کھاتے کہ پھر کیوں نہ کبھی زمین میلی جنو آنا میرے نال مل کے پڑے زمین میلی نہیں ہوتے زمن میلا مونج بیجے جڑا ہے گھر نو تسلیم کرتا ہے کہ شہید اپنی قبر دے میں زندہ ہوندے نے انہاں دا عقیدہ ہوندا ہے کہ حضور دے سارے غلام ہی اپنی قبراں دے میں زندہ ہوندے نے کہ وہ میرے نال مل کے پڑھو زمین میلی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا محمد کے غلاموں کا کفن میلا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا اللہ تعالیٰ نے فرمایا کہ انہاں نو قبراں دے وچ زندگی دتی جاندی ہے پاکیزہ زندگی دتی جاندی ہے حدیث پاک دا مفہوم ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ شہید جدو زندہ ہوندا ہے اس دی روح جدو جنت دے وچ جاندی ہے اللہ پاک جنتی پرندیاں دے قلباں دے وچ شہیداں دیاں روحاں نو جگہ عطا فرمانا ہے شہید رب دی پوری جنت دے وچ جتھے دل کرے سیر کرن جتھے دل کرے آون جتھے دل کرے
شہید دا ذکر کریے او شہید دا ذکر کریے جیڑا میدان کربلا دے پہلے شہداء دے شامل کیتا جاتا ہے جڑا امام علی مقام علیہ السلام دی کہ جناب اللہ فوج دے وچوں آپ دے غلاماں دے وچوں آپ دے محبت کرن والے دے وچوں سب تو پہلے شہادت دا پیالہ پیون والا ہے دنیا او شہید نو حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دے نام دے نال یاد کردی ہے مسلمان بھائیو امام علی مقام علیہ السلام دی جس وقت عمر مبارک 56 سال 4 مہینے تے 6 دن سبحان اللہ 56 سال 4 مہینے تے 6 دن یعنی تقریباً 56.5 سال ہوئی نا تے اس وقت سن 61 ہجری دے وچ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کہہ دو رضی اللہ تعالی عنہ آج لوگ حضور دے صحابہ سے شان سے گستاخی کرتے ہیں کہ معاذ اللہ پتہ نہیں کی بکواس کر جاندے ہیں میں ان الفاظ کو کوٹ نہیں کرنا چاہتا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اصحاب النجوم میرے صحابہ ستارے دی طرح ہیں تسی انہاں تو رہنمائی حاصل کرو سبحان اللہ فرمایا کہ تسی میرے صحابہ نوں گالی نہ دو جو میرے صحابی نوں گالی دیندا ہے تے رب تعالی اس دے فرشتے اس دی تمام مخلوقات اس گالی دیون والے دے اوپر لعنت کردی ہے میں اس موضوع کی طرف نہیں آنا چاہتا آج اختصار کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے وفات کے بعد آپ نے بیٹے یزید لعین نے شخصی حکومت قائم کر لی شخصی حکومت قائم کر لی زور زبردستی دے نال لوگوں نے کل بیعت کروانا شروع کر دی یزید نے مدینے دے حاکم نو پیغام بھیجا مدینے دے حاکم دا نام ولید بن عتبہ رضی اللہ تعالیٰ عنہ سی وہ بھی حضور دے اہل بیت دا غلام سی سبحان اللہ یزید نے مدینے دے حاکم نو پیغام بھیجا کہ مدینے دے لوگاں دے کولوں میری بیعت لے مسلمان بھائیو اس گل نو یاد رکھنا کہ یزید دے واسطے 3 نام ایسے سن جو کانٹے دی حیثیت رکھدے سن 3 نام ایسے سن جنہاں دا ہر وقت یزید نو کھٹکا لگا رہندا سی کہ اگر انہاں دے وچوں کسی ایک نے بھی اتفاق کر لیا تے میرا تخت الٹ جائے گا انہاں ناماں دے وچوں سب تو پہلا نام امام علی مقام علیہ السلام سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سی دوسرا نام حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ تے تیسرا نام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ عمر فاروق دے بیٹے انہاں تیناں ناماں تو یزید نو بہت ہی زیادہ ڈر سی یزید نے مدینے دے حاکم نے جو پیغام بھیجا نا کہ انہاں دے کولوں میری بیعت لے تے مدینے دے حاکم نے ہاتھ کھڑے کر دتے کہن لگا کہ میں اس دولت نو تے چھڈ سکنا اس منصب نو اس گورنری نو میں چھڈ سکنا میں اپنے تخت نو چھڈ سکنا لیکن حضور دے اہل بیت دے نال دغا بازی نہیں کر سکدا سبحان اللہ یزید نے کہا کہ اے ولید میں تینوں مالدار کر دیواں گا میں تینوں دولت دے دیواں گا میں تینوں بہت زیادہ بادشاہی دے دیواں گا کہ حضرت ولید بن عتبہ کہنے لگے کہ وہ تھوکتے نہیں ہیں تخت سکندر پہ وہ تھوکتے نہیں ہیں تخت سکندر پہ بستر لگا ہوا جن کا تیری گلے وہ تھوکتے نہیں ہیں تخت سکندری پہ بستر لگا ہوا جن کا تیری گلے ولید بن عتبہ نے یزید نو انکار کر دیتا کہن لگے کہ میں امام علی مقام دے کولوں تیرے نام دی بیعت نہیں لے سکدا میں حضرت عبداللہ بن عمر دے کولوں تیرے نام دی بیعت نہیں لے سکدا میں حضرت عبداللہ بن زبیر دے کولوں تیرے نام دی بیعت نہیں لے سکدا یزید نے مدینے دے گورنر نو بھی معزول کر دیتا مسلمان بھائیو دن بدن حالات اج ہور کل ہور پرسوں ہور اے جناب اللہ دن بدن حالات بگڑتے گئے امام علی مقام علیہ السلام نے اپنے اہل بیت دے نال مشورہ کیتا کہ فرمایا کہ میں نو اے جناب اللہ بغاوت دی بدبو آ رہی ہے میں نو محسوس ہو رہا ہے کہ یزید لعین میرے نانے دے شہر دے وچ اے جناب اللہ قتل و غارت کرے گا خون ریزی کرے گا امام علی مقام علیہ السلام نے اپنے گھر والوں دے نال مشورہ کیتا کہ مدینہ چھڈن دا فیصلہ کیتا امام علی مقام علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے میرے گھر والےو اے نانے دا شہر ہے جس دیاں گلیاں دے اندر میں
بچپن دے وچ کھیلدا رہیا اے او بابرکت شہر ہے جس دے جناب اعلی محلہ مکاناں دے اندر میں اپنی جوانی گزاری میں اپنا بچپن گزاریا اے میرے نانے دا شہر ہے میں اس شہر دے وچ قتل و غارت نہیں ہون دینی میں اس شہر دے وچ کسی قسم دی بدامنی نہیں ہون دینی امام علی مقام علیہ الصلوۃ والسلام اپنے اہل بیت کو لے کے مدینہ المنورہ تشریف لے آئے مسلمان بھائیو اگر میں تفصیل دے نال واقعہ بیان کرا تے وقت دی بہت ہی زیادہ قلت ہے میں جناب علیہ اختصار دے نال حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ تک تھانوں لے جانا چاہنا الاختصار کہ امام علی مقام علیہ الصلوۃ والسلام مدینہ المنورہ چھڈ کے مکہ المکرمہ آ کے آباد ہو گئے جس وقت کوفے والے نو امام علی مقام دی آمد دا پتہ چلیا کہ کوفے والے نے خطاں دا سلسلہ شروع کرتا بعض مورخین کہندے نے کہ 7000 خط لکھے گئے بعض مورخین کہندے نے کہ 700 خط لکھے گئے مسلمان بھائیو اس طرح امام علی مقام علیہ الصلوۃ والسلام نو کہ جناب اللہ خطاں دی آمد دا سلسلہ جاری سے امام علی مقام علیہ الصلوۃ والسلام نو خط دے اندر جو لکھیا جاندا کہ کوفے والے نے عرض کیتی کہ اے امام علی مقام اسی یزید دے ہاتھ تے بیعت نہیں کرنا چاہتے یزید ظالم ہے یزید فاسق ہے یزید فاجر ہے اے جناب علی یزید شرابی ہے یزید زنا کرن والا ہے یزید نبی دی شریعت دا مذاق اڑاون والا ہے یزید سنت رسول دا مذاق اڑاون والا ہے اے امام علی مقام ساڈے تک دل دی حسرت ہے کہ تسی کوفہ آ جاؤ اسی تھوڑے ہاتھ تے بیعت کران گے اسی تھوڑے نال محمد دی مثال پیدا کران گے الاختصار کے امام علی مقام علیہ الصلوۃ والسلام نو خطوط دی آمد دا سلسلہ جاری رہا مسلمان بھائیو انہیں زیادہ شدت سے نہ جدو خطوط بھیجے گئے امام علی مقام علیہ الصلوۃ والسلام نے دل دے اندر یہ سوچیا کہ کیوں نہ میں کوفے چلا جاواں مکے دے جو آپ کے وفادار ساتھی سن وہ حضور دے جناب اعلی ضعیف العمر صحابی انہوں نے مشورہ دیتا عرض کرن لگے کہ حضور تسی اوتھے نہ جانا یہ کوفہ او شہر ہے جتھے تواڈے بابا علی نو شہید کیتا سبحان اللہ امام علی مقام علیہ السلام دے ساتھیاں نے منت سماجت کی تھی عرض کرنے لگے کہ حضور تسی اوتھے نہ جایا جے اے کوفے والے بڑے بے وفا نے انہاں نے تواڈے والد گرامی دے نال وی اے جناب اعلی وفا نے کیتے امام علی مقام علیہ السلام نو مشورہ دیتا کہ پہلے اوتھے اپنا ایک نمائندہ بھیج دیو پہلے اپنا اوتھے ایک ساتھی بھیج دیو جو جا کے کوفے دے حالات دا جائزہ لوے امام علی مقام علیہ السلام نے مجلس مشاورت طلب کی جس دے وچ یہ طے کیتا گیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جو رشتے کی نسبت دے نال امام علی مقام دے بھائی لگدے نے مولا کائنات شیر خدا دے بھتیجے لگدے نے حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نو تیار کیتا گیا کہ اے امام مسلم تسی میرے خلیفہ بن کے پہلے کوفے جاؤ جا کے کوفے دے حالات دا جائزہ لو مسلمان بھائیو امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت تیاری کی تھی آپ دے دو ننے صاحبزادے ایک دا نام حضرت ابراہیم ہے دوسرے دا نام حضرت محمد ہے ان دو میں ننے اے جناب اعلی بیٹیاں نے بھی اپنے باپ دی خدمت وچ عرض کی تھی کہ ابا جان تسی جان دے جے کہ رات کو تھوڑے بغیر سانو نیند نہیں آندی تسی جان دے جے کہ رات کو تھوڑیاں لوریاں لے کے اسے سونے ہیں لیکن اے اسی کیویں برداشت کر سکنے کہ تسی سانو مکے چھڈ جاؤ آپ کوفے چلے جاؤ ابا جان تسی سانو بھی نال لے جاؤ امام مسلم بن عقیل نے فرمایا کہ بیٹا تسی اجے چھوٹے جے تسی نال نہیں جانا بچے نے اصرار کیتا الاختصار امام علی مقام امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹیاں دے نال سفر شروع کر دیتا مسلمان بھائیو جدو مکے دی آبادی تو تھوڑی دور باہر گئے حضرت امام مسلم بن عقیل نے دیکھا کہ ایک عیسائی جانور ذبح کر رہا ہے فوراً ہی واپس آ گئے امام علی مقام دی خدمت وچ حاضر ہوئے امام علی مقام نے حضرت مسلم بن عقیل سے کول پوچھا کہ اے مسلم بن عقیل تو اپنا سفر جاری کیوں نہیں رکھا واپس کیوں آ گیا ہے عرض کرنے لگے کہ حضور میں سفر جاری رکھا میں اپنا سفر شروع کیتا میں راستے دے وچ دیکھا کہ ایک عیسائی جانور ذبح کر رہا ہے مسلمان بھائیو حضرت امام مسلم بن عقیل نے امام علی مقام علیہ السلام دی خدمت وچ عرض کیتی کہ میں اپنے بڑیاں دے کولوں سنیا ہے کہ راستے دے وچ جدوں کوئی جانور ذبح کرے او جناب اچھا پیغام نہیں ہوندا امام علی مقام نے حضرت مسلم بن عقیل کو فرمایا کہ اے مسلم بن عقیل ڈر گیا ہے عرض کی تھی کہ اے امام علی مقام میں ڈرن والا نہیں میں تو حیدری شیر عرض کرنے لگے کہ حضور میں ڈرن والا نہیں میں تو حیدری شیر ہاں
میں ڈریا نہیں، میں تو صرف ایک پیغام دے واسطے آیا ہوں۔ امام علی مقام علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے مسلم بن عقیل تسی کوفے روانہ ہو جاؤ۔ حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جو کوفے روانے ہوئے، دوسرے پاسے کوفے والوں نے بھی آپ دی آمد دا علم ہویا کہ کوفے والوں نے حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دے نال بڑی ہی محبت عقیدت کا اظہار کیتا۔ تے تاریخ دے وچ آندا ہے کہ پہلے دن ہی 40,000 کوفیاں نے امام مسلم بن عقیل دے ہاتھ امام حسین دے نام دی بیعت کی۔ سبحان اللہ، تھکتے نہیں گئے جو سبحان اللہ، تھک گئے بلوچی والا نہ کہو سبحان اللہ، معلوم ہوا سارے تھک گئے سبحان اللہ۔ مسلمان بھائی امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جس وقت کوفے آئے، انہاں کوفے والا نے آپ دے نال بڑی محبت عقیدت کا اظہار کیتا۔ پہلے دن ہی 40,000 کوفیاں نے آپ دے ہاتھ امام علی مقام دے نام دی بیعت کیتی۔ ایک پاسے لوگ جوگ در جوگ آ رہے ہیں، آپ دے ہاتھ دے اوتے بیعت کر رہے ہیں، تے دوسرے پاسے امام مسلم بن عقیل نے امام علی مقام نو خط لکھ دیتا، عرض کیتی کہ حضور تسی بھی کوفے آ جاؤ۔ کوفے والے لوگ بڑے پرامن نے تے تواڈے نال حقیقی طور تے محبت رکھدے نے۔ امام علی مقام علیہ السلام نے جس وقت حضرت امام مسلم بن عقیل نے خط لکھ دیتا، آپ نے تو خط لکھ دیتا لیکن کاتب وحی نو ہور ہی کچھ منظور سی۔ سبحان اللہ۔ امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے امام علی مقام نو خط لکھ دیتا۔ پہلے دن 40,000 کوفے والے نے بیعت کی تھی۔ امام مسلم بن عقیل دے عقیدت منداں دی محبت دے وچ اضافہ ہوندا گیا۔ دن ب دن لوگ امام علی مقام دے نام دے حضرت مسلم بن عقیل دے ہتھاں دے اوتے بیعت کر رہے نے۔ دن ب دن تعداد بڑھتی جا رہی ہے۔ دوسرے پاسے جناب اعلی یزید دے جڑے چمچے سی، جڑے یزید دے محبت کرن والے سی، جڑے جناب اعلی یزید دے کارندے تے جاسوس کوفے دے وچ موجود سی، او حضرت نعمان بن بشیر جو کوفے دے گورنر سی، انہاں دے کول گئے، جا کے کہن لگے کہ اے نعمان بن بشیر تیری حدود دے وچ ایک کام ہو رہا ہے کہ لوگ یزید دی بیعت کو توڑ کے امام علی مقام دے نام دی بیعت کیتی جا رہے ہیں۔ تے حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ ہاں بالکل امام علی مقام علیہ السلام دی میں بھی بیعت کرن والا، میں بھی پانچ تن پاک دے نام دے ٹکڑے کھاون والا، میں بھی حضور دے اہل بیت دے نام محبت کرن والا۔ یزید کارندہ نے کہا کہ تسی اس کام نو روکو۔ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے بھی حضرت ولید بن عقبہ دی طرح انکار کر دیتا۔ آپ نے فرمایا کہ ایک کام میرے کو نہیں ہو سکتا۔ بذات خود حضرت نعمان بن بشیر نے حضرت امام مسلم بن عقیل نو ویلکم کیتا، استقبال کیتا، ساتھ بسم اللہ سی آیا تو واقعہ۔ مسلمان بھائیو دن ب دن تعداد بھی بڑھتی جا رہی ہے۔ کچھ لوگ اتنا پیارا یزید دے دربار دے وچ حاضر ہوئے، یزید نو جا کے کہن لگے کہ اے یزید بادشاہ تیرے جناب اعلی علاقے کوفے دے وچ لوگ تیرے نام دی بیعت کو توڑ رہے ہیں، امام علی مقام دے نام دی بیعت کر رہے ہیں۔ اے جڑا کوفے دا گورنر نعمان بن بشیر بھی کوئی جناب اعلی عمل نہیں کر رہا، کسی قسم دی کوئی جناب اعلی تحریک نہیں چلا رہا۔ مسلمان بھائیو اس گل کو یاد رکھنا کہ آج تک دین اسلام جن نے بھی نقصان پہنچایا وہ دین اسلام دے وچوں غداراں نے پہنچایا۔ سبحان اللہ۔ جڑے لوگ اسلام دے وچ ہی غدار سن، نمازاں بھی پڑھتے سن، روزے بھی رکھتے سن، تلاوت بھی کرتے سن، کلمہ بھی پڑھتے سن، لیکن انہاں دے دل دے وچ پنج تن پاک دی محبت نہیں سی۔ انہاں دے دل دے وچ حضور دے اہل بیت دی محبت نہیں سی۔ انہاں دے دل دے وچ دنیاوی لالچ سی، دولت دا لالچ، ہوس کہ انہاں دے دل دے وچ محل مناراں دا لالچ، لیکن انہاں نوں ایک ہی پتہ سی کہ حقیقی محبت دا پنج تن پاک دی غلامی دے وچ۔ سلطان العارفین عارفان دے سلطان حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نے انہاں کوفیاں دی بے وفائی دے بارے کیا خوب ارشاد فرمایا۔ آپ فرماندے نے کہ جے کر علم وچ ہوندا تے سر نے چڑھ دے
سڑ دے پر صادق دین تینا دے باہو جیرے سے قربانی کر دے امام علی مقام علیہ السلام دے نال کوفے والے نے بے وفائی کی تھی، کلمہ پڑھ کے نبی دے دین دا، نبی دی شریعت تے عمل کر کے، قرآن پڑھ کے، نماز پڑھ کے، انہوں نے امام علی مقام علیہ السلام دے نال کیا خوب بے وفائی کی تھی کہ سلطان العارفین نے فرمایا کہ جے کر دین علم وچ ہوندا، دین علم وچ نہیں ہے، دین حضور دی اہل بیت دی سچی محبت دے وچ ہے۔ یہ یاد رکھیا جے، نماز پڑھیا نجات نہیں ملنی، روزہ رکھیا نجات نہیں ملنی، تلاوت کیتیا نجات نہیں ملنی، جے نجات ملنی ہے تے پانچن پاک دے نال محبت رکھیا پانچن پاک دے نال محبت رکھیا ملنی ہے۔ تے پھر کیوں نہ کہے جدا پنجتن نال میرے نال مل کے نہیں پڑھنا وہ بھی نہ پڑھے، جو بچے کسی نے نہیں آتا وہ بھی نہ پڑھے، جو کوئی بابا نہیں پڑھنا چاہتا نہ پڑھے، جڑا جان بوجھ کے نہیں پڑھنا چاہتا نہ پڑھے، لیکن جن دل دے وچ محبت ہے کم از کم اپنی آواز دا تے عقیدت پیش کر۔ ایسے اتفاق بڑا تواڈے وچ، ادھے سبحان اللہ کہندے نے تے باقی ادھے انہاں نوں ساہ کڈا دے۔ میں تانوں لڑانا نہیں چاہتا، لیکن میرے دل دی خواہش ہے کہ جڑے حسینی نے سارے پجا آواز کہو گا سبحان اللہ۔ آؤ ذرا مل کے پڑھیے کہ جیتا پنجتن نال یار نہیں، جیتا پنجتن نال پیار نہیں، حسینی جھنڈے نہیں تے کوئی گل نہیں، ان ہاتھاں نوں حسینی جھنڈے بنا کے میرے نال مل کے پڑھو جیتا پنجتن نال پیار نہیں، اودے کلمے نہیں، جینا چاہ یاد آندا یار نہیں۔ یزیدی جناب اعلیٰ جسوس یزیدی چمچے یزید دے دربار دے وچ حاضر ہوئے، جا کے کمن لگے کہ اے یزید تیری ناک تھلے تیرے نال بغاوت کی جا رہی ہے۔ یزید نے بصرہ دے حاکم عبید اللہ ابن زیاد نو خط لکھیا کہ اے عبید اللہ ابن زیاد، ہم اپنی جگہ تے اپنے چھوٹے بھائی نو گورنر مقرر کر، آپ جناب اعلیٰ تو کوفہ چلا جا، اوتھے جا کے نعمان بن بشیر نو معزول کر دے، آپ اوتھے جا کے گورنری چلا، اپنی حکومت چلا، جڑے لوگ میری بیعت کرن انہاں نوں تو عزت بھی دے، انہاں نوں مکان بھی دے، جڑے جناب اعلیٰ میری بیعت نہ کرن انہاں نے گھراں نوں اگ لا دے، انہاں دے سراں نوں قلم کر دے۔ مسلمان بھائیو ایک پاسے امام مسلم بن عقیل دے ہتھاں دے لوگ بیعت کر رہے نے، دوسرے پاسے امام علی مقام نے خط بھی لکھ دیتا، امام حسین نے اپنا سفر شروع کر دیتا۔ مسلمان بھائیو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی کوفے آ رہے نے، دوسرے پاسے لوگ انتظار کر رہے نے۔ اے عبید ابن زیاد بڑائی جناب اعلیٰ یہ چلاک تے مکار انسان سی، بہت ہی زیادہ شاطر تے تیز انسان سی۔ اس نے محسوس کیتا کہ میں عربی لباس پا کے کوفے جاواں گا، لوگ مینوں ویلکم کرن گے، لوگ میرا استقبال کرن گے، اگر میں اپنی فوجاں نوں نال لے کے جانا وا تے کتے اے نہ
کوفے والے میرے خلاف بغاوت کر دیون مسلمان بھائیو ایک پاسے کوفے والے امام علی مقام دی آمد کا انتظار کر رہے ہیں دوسرے پاسے بصرہ دے گورنر عبید بن زیاد نے اپنے نال 500 سپاہیاں دو لیا یہ جناب اللہ قافلہ بصرے تو بھی روانہ ہو گیا دوسرے پاسے امام علی مقام دا قافلہ یہ مکے تو بھی روانہ ہو گیا مسلمان بھائیو شام ہوئی رات ہوئی جب عبید بن زیاد کوفے دے نزدیک آیا اس نے اپنا جو کہ بادشاہوں والا لباس سے اتار دیتا عربیاں والا لباس پہن لیا کیونکہ اس نو پتا سی کہ عربی لوگ جو نے وہ کوئی دوسرا لباس پہن دینے وہ سارا سلیا ہویا لباس پہن دینے اس عبید بن زیاد نے عربی لباس پہن لیا سر دے اوتے جناب والا کپڑا بھی لے لیا چہرے دے اوتے نقاب بھی لے لیا مسلمان بھائیو اے عبید بن زیاد جدوں کوفے آیا کوفے والے نے عبید بن زیاد دے ہاتھ وچ چومے کوفے والے نے عبید بن زیاد نو محبت تے عقیدت دے نذرانے میں پیش کیتے کوفے والے اے سمجھے کہ امام علی مقام آ گئے نے لیکن انہاں نو اے پتہ نہ چلیا کہ اے وقت دا ذلیل تے کم ترین انسان اے کوفے آ گئے حاکم بن کے مسلمان بھائیو کوفے والے نے عبید بن زیاد دے نال جدوں محبت تے عقیدت دا اظہار کیتا امام مسلم بن عقیل نے عبید بن زیاد دی طرف دیکھا کہ اس دی ٹھاٹ باٹ دیکھی دل دے وچ سوچیا کہ اے میرے امام علی مقام نہیں ہو سکدے کیونکہ جے میرا امام آندا نال جناب قاسم نے بھی آنا سی جے میرا امام آندا نال علی اکبر نے بھی آنا سی جے میرا امام آندا تے نال علی اصغر نے بھی آنا سی جے میرا امام آندا تے میری بیٹی سکینہ نے بھی آنا سی مسلمان بھائیو حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ حالات کی سنگینی نو بھانپ گئے آپ کو پتہ چل چکیا کہ ہم قریب ایک بہت ہی بڑی بغاوت ہونے والی ہے مسلمان بھائیو اے عبید بن زیاد آیا تے سیدھا دار الامارت چلا گیا اے جناب اللہ جڑا حکمرانہ دا محل ہوندا ہے اوتھے چلا گیا حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ پکا یقین ہو گیا کہ اے میرے امام نہیں کیونکہ جے میرے امام ہوندے تے انہاں نے پہلے مسجد جا کے سر پر سجود حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ کا سب کچھ یقین دے تبدیل ہو گیا آپ نے فرمایا کہ جو میرے امام علی مقام ہوندے نا کہ انہوں نے دارالخلافہ نے جانا سی انہوں نے مسجد دے وچ آ کے پہلے رب دی بارگاہ دے وچ سجدہ کرنا سی کیونکہ حضور دی سنت مبارکہ سی کہ حضور جدوں بھی کسی سفر دے وچوں آندے سن تے سب تو پہلے آ کے مسجد نبوی دے وچ 2 نفل ادا کردے سن یہ وہی حسین ہے جڑا نبی دے ہتھاں دے وچ کھیلدا سبحان اللہ یہ کیویں ہو سکدا سی کہ حسین پاک سیدھے آندے تے دارالخلافہ چلے جاندے مسلمان بھائیو عبید بن زیاد آیا تے سیدھا آ کے دارالخلافہ چلا گیا امام مسلم بن عقیل نو اس گل دا پکا یقین ہو گیا کہ ان قریب ایک بغاوت ہون والی ہے ان قریب ساڈے نال بے وفائی ہون والی ہے امام مسلم بن عقیل نو حالات دی سنگینی دا جائزہ ہو گیا دوسرے پاسے عبید بن زیاد نے سب تو پہلا جو اپنا خطبہ دیتا اس نے سارے کوفے والے نے اکٹھا کیتا کمن لگیا کہ تسی مینوں جانتے جے کہ میں کون ہوں اس نے اپنے چہرے دا نقاب ہٹا دیتا کہ لوگ ڈر گئے بعض روایات کے اندر آندا ہے کہ وہ لوگ ہتھاں دے وچ پتھر لے کے آئے سی کہ اگر امام علی مقام دی جگہ کوئی اور دوسرا ہویا نا تے اسی اس دی سنگریزی کران گے اسی اوتے پتھر جو کہ برساواں گے علی اختصار کہ عبید بن زیاد نے پہلا خطبہ دیتا کمن لگیا کہ مینوں یزید نے کوفے دا حاکم بنا کے بھیجا ہے لہذا جنہاں نے امام مسلم بن عقیل دے ہتھاں تے بیعت کیتی ہے وہ راتوں رات اپنی بیعت توڑ دیو اگر کوئی اپنے بچوں کو یتیم نہیں کرنا چاہتا اگر کوئی چاہتا ہے کہ میں زندہ رہوں کہ وہ امام مسلم بن عقیل دی بیعت توڑ دیو مسلمان بھائیو ایک پاسے عبید بن زیاد نے بڑا ہی خوفناک خطبہ دیتا اے سارے کوفے والے کوفی لا یوفی ہو گئے اے بے وفا ہو گئے سارے نے امام مسلم بن عقیل دی بیعت توڑ دیتی حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے جب نماز واسطے امامت فرمائی آپ نے پیچھے 40,000 بعض روایات کے مطابق 70,000 کوفی نماز پڑھن والے سی لیکن جس وقت امام مسلم بن عقیل نے پہلی رکعت پڑھائی تعداد گھٹ گئی دوسری رکعت پڑھائی اور زیادہ تعداد گھٹ گئی یہ تو تک کہ جب 4 رکعتاں مکمل فرمائیاں اور جڑے 40,000 کی تعداد دے وچ سن کوئی بھی پیچھے نہیں رہا حضرت امام مسلم بن عقیل کلے ہی رہ گئے حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے کوفے والیاں نو اکٹھا کیتا خطبہ دیتا آپ نے ارشاد فرمایا کہ
تسی کتے بے وفا ہو سب تو پہلے تا تسی خطا دا سلسلہ جاری رکھیا یہ جناب والا خط لکھ کے تسی سانو تے کوفے بلوایا ہن امام علی مقام بھی آ رہے نے تسی بے وفائی کر رہے جے مسلمان بھائیو رات دا سمے امام مسلم بن عقیل کوفے دی گلیاں دے وچ یہ جناب والا تنے تنہا کلے جا رہے نے ہر کسی نے اپنا دروازہ بند کیتا ہے لوکاں نو آواز دے رہے نے کہ ہن تہاڈی وفا کتے گئی یہ محمد بوٹا گجراتی کہندا ہے کہ جھیڑے کہندے سی مراں گے جھیڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں وی بازیاں کملی والے دیا سچیاں امام مسلم بن عقیل کوفے دیا گلیاں دے وچ آوازاں دے رہے ہیں کہ ہن تہاڈی وفا کتے گئی آپ ایک مکان دی دیوار دے نال ٹیک لگا کے بیٹھ گئے ایک مائی آئی اس نے دروازہ کھولا پوچھا گیا پردیسی مسافر کون ہے امام مسلم بن عقیل نے جواب دیتا کہ میں وہی ہوں جنوں تسی خط لکھ کے بھیجا میں وہی ہوں تہاڈی بے وفائی دا ماریا ہویا میں وہی ہوں جس دے نال تسی بے وفائی کیتی میں وہی ہوں جڑا حضور دے خاندان دے وچوں ہاں مائی زارو کے دار رونا لگ کے عرض کرنے لگی کہ حضور میں نو معاف فرما دے پہچان نہیں ہو سکی عاجز ہاں نازک ہاں میرے کو اتنی طاقت نہیں میری کہ میں تھوڑا دفاع کر سکا میں تھوڑا بچا سکا امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے اس مائی نو ارشاد فرمایا کہ پیاس بہت لگی پیاس بہت لگی ہے آج میں تو پانی پلا دے کل میں نانے دے ہاتھاں تو تینوں آبے کوثر پلاواں گا قیامت والے دن میں تینوں حوض کوثر تو نانے دے ہاتھاں دے نال پانی پلاواں گا آج میں پانی پلا دے اس مائی نے بڑی محبت عقیدت کی تھی پانی پیش کی تھا مائی عرض کرنے لگی کہ حضور ہو سکے تو تھوڑی دیر آرام فرما دے حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اس مائی دے گھر دے تو آرام فرماؤں گا اس مائی دا ایک بیٹا سی جڑا کہ یزیدی فوجی سی تے بہت ہی ظالم سی آیا تے ماں اپنے پتر نو کول بٹھا کے سمجھاون لگی کہ پتر اسی جنت لبنے جنت ٹور کے ساڈے گھر آ گئی ہے اسی جڑی جنت دی تلاش دے وچ نماز پڑھنے قرآن پڑھنے اعمال صالحہ کرنے آج جو جنت ٹور کے ساڈے گھر آ گئی ہے مسلمان بھائیو اج تک اسماعیل نے اپنے بیٹے نو نہ دسیا بیٹا اپنی جگہ تے کھڑا ہو گیا کمن لگا کہ ماں یہ جناب امام مسلم بن عقیل دے اوتے بڑا بڑا انعام رکھا گیا ہے میں امام مسلم بن عقیل کو گرفتار کرواواں گا میں یزید دے دربار تک پہنچاواں گا انعام حاصل کراں گا ماں کہتی کہ پترا ایویں نہ کرے اے جناب اعلی جنت دے بدلے دوزخ نہ کریندی اے جناب اعلی حق دے بدلے باطل نہ کریندی زندگی دے بدلے موت نہ کریندی اے جناب اعلی کامیابی دے بدلے ناکامی نہ کریندی ماں اپنے پتر نو سمجھا رہی ہے پتر پھر بھی اس گل تے بزے تے کہ میں ہنے عبید نو جا کے اطلاع کراں گا ماں کہہ رہی ہے کہ رب العالمین نو معاف کر دے جے مینوں پتہ ہوندا کہ میرا پتر ایڈا بدبخت تے ایڈا برے نصیباں والا کدی میں اس نو پیدا ہی نہ کرے عرض کرتی ہے کہ رب العالمین جے مینوں پتہ ہوندا کہ میرا بدبخت پتر تیرے نبی دے خاندان والوں دے نال بے وفائی کرے گا تے میں اس جمدے ہی کلا سبحان اللہ مائی کہا لگی کہ پترا ایویں نہ کری اس مائی دا پتر کیا عبید ابن زیاد نو جا کے اطلاع کر دتی عبید ابن زیاد نے سپاہیاں دی ایک فوج بھیجی اس مائی دے مکان دا محاصرہ کر لیا گیا مسلمان بھائیو اس مائی دے مکان دا جدوں محاصرہ کر لیا گیا حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جدوں معلوم ہویا کہ یزیدی سپاہیاں نے مکان دا محاصرہ کر لیا ہے مائی اپنے قدماں دے وچ مائی امام مسلم بن عقیل دے قدماں دے وچ بیٹھ گئی عرض کرن لگی کہ حضور میں اگر بچا
سکتی تے اپنی جان دا دفاع کر میں اپنی جان دا نظرانہ پیش کر کے تھوڑوں بچا لیندی لیکن صنف نازکاں ضعیف العمری ہے عمر بھی بہت زیادہ ہو چکی ہے اے امام علی مقام میں نو معاف فرما دیا جے میں تھوڑا دفاع نہیں کر سکتی امام علی مقام نے فرمایا کہ اے مائی میں تیرے تے راضی ہوں تیرے اوتے جنت واجب ہو چکی فرمایا کہ اے مائی میں نے تیرے تے کوئی شک نہیں یزیدی فوج آ گئی عبید ابن زیاد دے سپاہیاں نے مائی دے مکان نو گھیر لیا جس وقت امام مسلم بن عقیل نے محسوس کیتا کہ اے یزیدی سپاہی میں گرفتار کرنے واسطے آئے نے آپ کی تلوار لے کے باہر آ گئے سبحان اللہ تھک گئے ہو سبحان اللہ امام مسلم بن عقیل اس مائی دے مکان دے وچوں باہر آ گئے آپ نے فرمایا کہ اگر تھانوں دشمنی تے میرے نال گل کرو اگر تھانوں کسی قسم کا کوئی انتقام ہے تے میرے نال گل کرو اس مائی نو کسی قسم تکلیف نہ دیا جے اے مائی جنتی مائی ہے امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں یزیدی فوجاں دا انہاں یزیدی سپاہیاں دا سامنا کیتا کہ مورخین لکھتے ہیں کہ انہاں یزیدی سپاہیاں دے سیر قلم ہو کے اس طرح اٹھتے جا رہے سی جس طرح خزان دے وچ درختاں دے پتے اٹھتے جا رہے او جناب آلا حیدری شیر نے عبید ابن زیاد دے سپاہیاں دے کشتے لگا دیتے لاشاں دے ڈھیر لگا دیتے اے جناب آلا عبید ابن زیاد دے سپاہیاں دا ایک کمانڈر سی اس نے کیا کہ اچانک حملہ کرو حضرت امام مسلم بن عقیل دے اوپر حملہ کیتا کہ آپ زخمی ہو گئے آپ نو گرفتار کر لیا گیا عبید ابن زیاد دے دربار دے وچ بھیجا گیا عبید ابن زیاد حضرت امام مسلم بن عقیل نو کہن لگا کہ اے امام مسلم بن عقیل تو بھی یزید دی بیعت کر لے یزید نو اپنا بادشاہ تسلیم کر لے تیری زندگی بھی بچ جائے گی تیرے بچوں کی بھی زندگی بچ جائے گی امام علی مقام علیہ السلام نے ارشاد فرمایا کہ نہیں میرے امام حسین کا یہ پیغام ہے کہ یزیدی اے جناب علی یزیدی شرابی ہے زانی ہے بدبخت ہے بدکار ہے عیار ہے مکار ہے فحاش ہے جس یزید دے ہتھاں دے اوتے میرا امام بیعت نہ کرے میں اس یزید دے ہتھاں دے اوتے عبید ابن زیاد کروا لگیا کہ اے امام مسلم بن عقیل میں تینوں شہید کر دے گا آپ نے فرمایا کہ کوئی گل نہیں کہ جان دیے تیرے جان پیارے سیورے تر جان وے جان دیے تیرے جان پیارے سیورے امام مسلم بن عقیل گرفتار کر لیا گیا آپ کے ہاتھ میں باندھ دیتے گئے اکھان میں پٹی باندھ دی گئی دارالخلافہ دی اونچی منزل تے لے جایا گیا امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جس وقت جلال شہید کرنا لگا تلوار کرتے رکھی آپ نے شاد فرمایا کہ بے شک میں شہید کر دو سانو اس گل دا کوئی صدمہ نہیں کہ سانو شہید کر دیتا جاوے گا کیوں کہ اسی تا زندگی ہی نبی دے دین نو بچاون واسطے حاصل کیتی ہے امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ میرا سر قلم کر دو لیکن اس کو پہلے میرا 4 وصیتاں نے تسی انہاں دے تے لازمی عمل کریا جے عبید ابن زیاد پوچھنے لگا کہ دسو کی گلاں نے آپ نے فرمایا کہ پہلی گل تے اے کہ میں ایتھے کچھ کوفے والے لوگاں دے کولوں قرضہ لیا میرا گھوڑا بیچ کے تسی انہاں دا قرضہ ادا کر دینا پوچھا دوسری شرط آپ نے فرمایا کہ میرے ننے بیٹے میرے نال آئے نے انہاں نوں بخیر و عافیت نبی دے شہر دی طرف پہنچا دینا تے پھر پوچھا کہ تیسری وصیت کہ حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ میری تیسری وصیت یہ ہے کہ جدوں میرا سر دھڑ تو علیحدہ کر دیتا جاوے تو اس وقت میری لاش کی بے حرمتی نہ کرنا عبید ابن زیاد نے پوچھا کہ چوتھی شرط کی ہے آپ نے فرمایا کہ میں امام علی مقام نو خط لکھیا سی کہ تسی بھی کوفے آ جاؤ میں چاہنا کہ تسی خاتے وچ لکھ دیو کہ کوفے نہ آ جائے کوفے والے بڑے بے وفا ہیں امام علی مقام حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دی گردن تے جدوں تلوار رکھی گئی تے آپ دی گردن تے جلاد نے تلوار چلانے والا سی کہ اس دے ہاتھ شال ہو گیا پیچھے ہٹ گیا تلوار ہاتھوں چھٹ گئی دوسری مرتبہ پھر تلوار اٹھائی وہ بھی ہاتھوں چھٹ گئی تیسری مرتبہ عبید ابن زیاد نے جلاد دے کول پوچھا کہ اے جلاد تو تلوار کیوں نہیں چلاتا سر کیوں نہیں قلم کرتا کہ وہ جلاد ہاتھ باندھ کے کہنے لگا کہ میں جنی باری بھی تلوار چلانا نبیوں دا سالار میرے اکھاں دے سامنے آ گیا
کہنے لگا کہ میں جنی باری بھی امام دے سر دی طرف تلوار بدھانا انی باری ہی نبی دا چہرہ میرے اکھاں دے سامنے آ جاندا ہے. علی اختصار کہ وہ جلاد نو معطل کیتا گیا, دوسرے جلاد نو مقرر کیتا گیا کہ امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دے آپ دی جدو گردن قلم کی گئی آپ نے جامع شہادت نوش کیتا. حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے جامع شہادت نوش کیتا. آپ دی لاش مبارک نو جدو محل دی اونچی چھت تو تھلے سٹیا جا رہا سی, رب تعالیٰ نے جبریل علیہ السلام نو بھیجا کہ اے جبریل اے میرے نبی دے خاندان دا جو سید زادہ ہے اس دی لاش نو زمین تے پہنچن تو پہلے اپنے پراں دے اوتے لے لے. حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے جامع شہادت نوش کیتا. کئی دنوں تک آپ دی لاش مبارک جو کہ کوفے دے چوک دے وچ لٹکائی گئی تے دسیا گیا کہ جیڑا یزید دے نال بے وفائی کرے گا, جیڑا یزید دی بیعت نہیں کرے گا, اس کا یہ انجام ہوئے گا. الاختصار کہ اسی طرح وقت گزرتا گیا. امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دے جو دو ننھے بیٹے قاضی شریح دے گھر موجود سن. جس وقت قاضی شریح نو معلوم ہویا کہ امام علی مقام نو شہید کر دتا گیا ہے تے اس وقت قاضی شریح نے ننھے بچیاں نو اپنے سینے دے نال لگایا, پیار کیتا, زارو قطار رو رہا ہے. قاضی شریح دے کولو حضرت امام مسلم بن عقیل دے بچیاں نے پوچھا کہ اے قاضی رو کیوں رہا ہے؟ تو اس وقت رویا جاتا ہے جس وقت کوئی یتیم ہو جاوے تو اس طرح سانو پیار کر رہا ہے کہ جویں کوئی یتیماں نو پیار کرتا ہے. تے قاضی شریح دی اکھاں دے وچ آنسو آ گئے تے کہن لگے کہ اے امام علی مقام دے بیٹے ہو, صاحبزادے ہو, واقعی تسی یتیم ہو گئے, تواڈے باپ نو شہید کر دتا گیا. میاں محمد بخش فرماتے ہیں کہ باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کا نخالی, ماما باج محمد بخشا کون کرے رکھوالی. امام علی مقام علیہ السلام نے انہاں دو بیٹیاں کے بعد میں شہید کیتا گیا. انا للہ و انا الیہ راجعون. اللہ رب العزیز دی بارگاہ دے اندر دعا ہے کہ جتنی بھی حاضری پیش کی گئی اگر اس کے اندر کوئی کسی قسم کی غلطی کمی پیشی کوتاہی رہ گئی, اللہ پاک اپنی رحمت نال معاف فرمائے. اللہ پاک ساری اس حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. شاہ است حسین, بادشاہ است حسین, دین است حسین, دین پناہ است حسین, سرداد ناداد دست درے دست در دست یزید, حقات بنا لا الہ است حسین. فاخر دعوانا الحمدللہ.